Muzammar Yazidiyat Muzammar Yazidiyat Muzammar Allahumma salli ala Muhammad wa ala Muhammad MashaAllah la hawla wa la quwwata illa billah al-aliyyil azim A'udhu billahi as-samiyyil alim wa shaitanil zaynir rajim Bismillahir Rahmanir Rahim أما بعد فقال الرحمن في القرآن قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى صلوات میرے معزز سامعین احباب اہل بیت قبلہ صاحب دی شفا یابی واسطے مکمل سیت واسطے مل کے اما کے قلب تو صلوات پڑھو محمد والے محمد صلی اللہ علیہ وسلم میرے معزز سامعین احباب اہل بیت سلطان المدارس دا جلسہ سال دی ہر کہیں کو تانگ ہوندی ہے بندے سال برابر ایک بیت تو پوچھتے رہے ویندن مواحد بھائی تو قبلہ صاحب دے جلسے تے ہاویں یا کوئی نہ ہاویں تے میں تے ایں مرد فقیر یا دعائیں جھلن واسطے تے ایفائے عہد وفاداری کے حلال خون وفا کرے سوں خطبے دا ٹائم نہیں ٹائم میرا یو دلائے میں کو سٹیج سیکٹری حسنائن صاحب کال والے سٹیج سے دے کے تساں پورے اتی منٹ پڑھنے نا جتی منٹ میں تو کوئی دسے دا نہیں تے تو تساں شکوا نہ کر تساں انتظامی نوے سے ہی تساں تا آخری رکھنے جو پڑھو لیکن ساکو پتہ ہے جو مجبوریاں کل دا میں آیا بہرحال شکوا نہیں مولود فندوست ہیں دے ایک عرض کرنے میں حافظ صاحب پڑھدا پیا ہوئے نا حافظ صاحب شبینہ تے بندے زیادہ ان کو داد دے ون پائے ونجن تے حافظ صاحب دے بھول ونجن دا خطرہ ہوں دے شاعر پڑھدا پیا ہوئے تے بندے چپ تھی ونجن شاعر دے ڈھائے پون دا خطرہ ہوں دے تے تو سن میں یہ امید کرے سا کہ تو سمے گڈھان تے مجبور نہ کرے سو تے حلال خون وفا کرے سو نہ دوستی وچ دغا کرے سو ہائیں جو مسکین پیار پندوں کوئی جو دے سی دعا کرے سو اے ایک شخصیت دی محنت ہے میں کل ہی حامد علی صاحب کو عرض کیے جو ٹھیک ہے لوگوں کو دین دی محبت ہے لیکن قبلہ صاحب دا ہر فرد نال ایک ذاتی تعلق ہے اور یہ تو سے گواہی دے سو کوئی بندہ نہیں جڑا آکھے جو قبلہ صاحب ساڈے ٹر گئے دا فاتحہ نہیں پڑھیا کوئی بندہ نہیں جو آکھے جو قبلہ صاحب اسا بیمار آسے تے ٹیلی فون دے ذریعے زارے تے پوچھا نہیں سی یعنی کوئی بندہ اے شکوا نہیں کر سکدا جہاں تک پہنچ سکدے ہن انہیں پہنچن دی کوشش کیتی ہے جتھاں انہیں قلم نال دین پوچھائے اتھا تقریر نال ہی اللہ دے دین پہنچائے نے نال اخلاق نال ہی دین پہنچائے نے اور میں سمجھ جاں کہ ضروری سمجھ جاں جو قبلہ صاحب دی ایک اخلاقی بات تو آکو سنا و سوجھ جو ہے یعنی اسا کنے تو اپنے ہمسائے بھی سلطان المدارس جلسے تے نہیں آن دے جرے فردے بندے ہو کم از کم ای موقع تے بندے گھن آئے کرو تاکہ مذاکرے شامل جان نوجوان رات آئے کھڑے ہیں جنہیں منظور شاہ سکا کہ صحیح چار بندے گھن آئے شاہ جی نے کشیہ کرنے میں کو بڑی خوشی تھا یہ اور شاہ شیعہ کریں دا ہی ہے بندے کو تے اسا کوشش ان سے پہ کریں دے جو بھئی کم از کم بندے مواحد ہوئے ایک بندہ سادہ ہمسایا مشرکانہ جملے ہاتھے اسا برداشت کرویں دے ہیں نہ رواداری اپنا مقام ہے لیکن اخلاق دا دامن نہ چھٹے میں عرض پہ کریں دا لئیے دا علاقہ تے قبلہ صاحب دے سامنے ایک بندہ آبیٹھے تے انہیں کہ صحیح ایک سیاد دے صحیح العقیدہ ہے لیکن کہیں مغالطے دی وجہ کنے تو ہاڑا مخالف ہے حقدار بھی ہے مستحق بھی ہے کیا اساں خمس دے سکتے ہیں میں ادب بندہ ہوئے اٹل دشمن یا دوستی تے عبور ہوئے دشمنی ویچ بھی ڈھیرے لطفے جکر کوئی دشمن غیور ہوئے قبلہ صاحب دا جواب سن سو قبلہ صاحب کتنا رعایت فرمائیے فرمانے بندہ خدا خمس دے استحقاق واسطے آل محمد دی محبت شرط ہے میں محمد سین دی محبت شرط نہیں
اگر دشمن نال ایویں سلوک کیتا ونجے جے او بندے دا پتر جے ہوں سنیا ہو سی جو بھئی قبلہ صاحب اے ایویں جملہ آکھے تے یقیناً او آئے ہی ہو سی. اور اساں رات میں گزارت پہ کرتے میرا لئیے دے علاقے محرم میں تے بندے ایک پہ آکھے دیں او فلانا تو آکو سن سی. میں کہتی سعادت و دارائن سن سی تے میں سنوے ساں جیرا قبلہ صاحب کرنے ڈیڑھ انچ اچھا ہوئے ہوں دے گو میری مجال ہے. یہ ڈھیر سارے بندے تیز نکل ہوئے ہیں نا بھائی وہ قبلہ صاحب مسئلہ نہ فرمایا ہوئے تو یہ اگے جڑی کھڑے ہوتے رات کا مذاکرہ سنے ہوئے اور ان سے جو ایک ایک سوال کا جواب جو اسا پہنچاؤں یقیناً سارا ہمسایا سارا بھرا متاثر تھی سی. بہرحال میری یہ لمبی تقریر کا موڈ نہیں میں تو کوئی شعر سنا ہونے یہ پہلے تو میں تو قبلہ صاحب کی تعریف جی میں محنت کی تھی دوست فرمائش کریں دن تو میں سنا وا چاہ. ایک بندے خدا دے بندے خدا دے راہ توں جہان شاہ توں ہے پندھ کیتا جڑے قبلہ صاحب دی جائے سکونت جانتن. خدا دے بندے خدا دے راہ تے جہان شاہ توں ہے پندھ کیتا اون ذات واحد نے نال رحمت ہین دا ٹرنا پسند کیتا جلال پر توں جلا کے دھی اس تے یار شاہ توں وفا کے دھی اس قبلہ باقر دے قدمے پہنچے تے نال سجدے ولا کے دھی اس اساتذہ دعائیں جھل کے جڈا اے بندہ نجف گیا ہے نجف دی خیرات دا ہے صدقہ جو وستی وستی تے سو جلا ہے. اے کربلا دا ایہو سنیہا انسانی رشتے کو جول دے وہ لہو دی تاریخ لکھ کر آہیں یکدم خیالیں کو مول دے وہ مظلوم منہ تے سکوت والے لگے ہو تالے کو توڑ دے وہ حسینی بن دے ہو جیب عادت ور یزیدیں کو چھوڑ دے وہ حسین منہ تے یزید دل وچ کامیابی غلط گمانے نہ بت پرستی نہ آمریت حسین حریت دا پاسبانے. جو لوگ میں کو سلام دے دن جتھا بھی ویندا میں کو موالی خلوص دے بھر کے جام دے دن خواص خاصی مدد کریں دن تے عام بھی عام تام دے دن او میڈا بندا ہے رزق روزی شریف جیڑا انعام دے دن جو جہنم دو ٹور دے وے او رزق روزی عطا نہ ہووے دعائے منگدا خدا کرے کوئی خدا دا سجدہ قضا نہ ہووے. میں اکثر روئی پڑھتا رہتا میں تو قائل ہوں خدا دا جدی عبادت علی کریں دے میں تو قائل ہوں خدا دا جدی عبادت علی کریں دے علی دے نزدیک اوہ مشرق علی کو جیڑا خدا سریں دے. نہ میں عالم تے نہ میں فاضل لفظ بھی وہ کلیل رکھ دا نیک صحبت دا اے سارے جو دعویٰ کی تم دلیل رکھ دا. تو میں جڑے قرآن چند حرف تلاوت کرن دا شرف حاصل کی تم اوہ آیت مودت آیت مودت دے بارے قبلہ فیض الرحمان تفسیر وچ لکھے کہ مدینے دے چند لوگ کٹھے ہوئے تے اللہ دے نبی دے سامنے آئے اللہ دے نبی کچھ معاوضہ دیوانا چاہتے ہیں تے تسا سنے ہوئے نے گالی پڑھیا ہوئے اسن یقیناً اللہ دے نبی انتظار وہی کیتی ہے اللہ دی ذات نے فرمائے کہ انہاں کنے اپنی اہل بیت دی مودت منگ ہے نا تے کواکب مضیہ قبلہ صاحب اہل بیت دی محبت دی
اہمیت لکھی ہے جو جڈا حسنائن دا پاک نانا معراج تے تشریف گھن گنا ذات وحدانیت نے قسم چاہ کے فرمائے میرا حبیب میں کو اپنی وحدانیت دی قسم ہے میں تائیں محمد کو نبوت واسطے چن گئے تیرے بھرا علی تو دی اولاد کو ولایت و امامت واسطے چن گئے تھے میں کو اپنی وحدانیت دی قسم ہے جیڑا تہاڈی محبت رکھسی میں انہیں دے گناہ ہی معاف کرے سا میں انہیں دی عبادت ہی قبول کرے سا میں انہیں کو ضرور جنت عطا کرے سا دوجا پہ رہے کہ اللہ دی ذات نے فرمایا میں کو اپنی وحدانیت دی قسم ہے جیڑا جیڑا بندہ تہاڈا بغض رکھسی بھاویں عبادت کریں دے خشک مشک نہ بن ونجے کوا کے موزیا پڑھ گنا ہے تے خشک مشک بن ونجے عبادت کریں دے نہ میں ای بندے دی عبادت قبول کرے سا نہ ای دی دعا قبول کرے سا اے لفظ یاد رکھا ہے ڈھیر سارے بندے گئے کھڑے ہوندن اے جے بندے کنے دعا مگاون جڑا محب اہل بیت نہیں ہوندا اے حدیث قدسی قبلہ صاحب جڑا کو لکھے بھئی اوندی کوئی دعا قبول کہنی جو محبت اہل بیت نہیں رکھدا اللہ دی ذات بھی فرمائے نہ ای دی دعا قبول کرے سا عبادت کریں جے خشک مشک جو بن ونجے واتی بھی مائی کو اوندے منہ جہنم سٹے سا دھی واسطے میں لکھے ہے ساری زندگی اجائی اوندی جو جائیں وے چھکدا اصول کوئی نہیں یہ ساری زندگی اجائی اوندی جو جائیں وے چھکدا اصول کوئی نہیں نماز ٹکرا نصیب جاہن تے حج روزہ قبول کوئی نہیں جے کو نئی مبدا تالے عبادی وے اوندا شافی رسول کوئی نہیں بس خدا دی طرفوں لانتی ہے جو جائیں تے راضی بتول کوئی نہیں اللہ دی ذات سا کو حق زہرا ادا کرن دی توفیق عطا فرماوے جی میں تو اے پہلے پڑھن والے آدے پہ ہن بھائی فدق دا چور گول گندی خمس دا چور نہ گلیندا تے میں تبلیغی طور تے روبائی پڑھتا رہندا ضرور تے او پتہ کیوں فدق کو روندے جے خمس اج تائیں ادا نہیں کیتا نامہ سپارہ ہے پہلی آیت قرآن دا وی حیا نہیں کیتا جو حق کے سادات بھل گیا ہے اونتے اثر کربلا نہیں کیتا او بیک نے کیا امید رکھسی جے اپنا دامن صفا نہیں کیتا ماشاءاللہ اوبیک نو کیا امید رکھسی جے اپنا دامن صفا نہیں کیتا او غیر خالی ولیں دے رہ گئے جناب زہرا دی تو قدر کر جے کر تو رکھ دی ولادہ دعوت اپنے کردار تے نظر کر اے حق کے اہل بیت ہے کہ جی میں اہل بیت کو منے دے ہیں اوے لوگیں کنے منواون دی کوشش کرے اللہ گواہ ہے باوجود اتنا کوششیں دے جہالت این حد تک پہنچ گئی ہے کہ پچھلے دیوار میں ایک علاقے چم جھنگ دے علاقے چم کیوں لکاواں جائیں ایک پڑھن والے کو محرم دا 12 لاکھ دتے لیکن اتھا کیفیت اے ہئی اون کوٹھی وچ لیٹرینا جے ہن کعبے والے پوسٹ پوسٹ کرنی پوندی ائی اور میں جلے او کو دسے حیران تھی کہ اون کہ سہی جڑا 12 لاکھ گھن گئے اون تو میں کو نہیں دسا میں کہ اون تو تیری خوش آمد کرنی ہئی میں تہ کنے خوش آمد نہیں کرنی جو میرا رزاق اللہ ہے میں نہیں تاب میں کو خدا کا لکھا بس اتنا سمجھو خدا خدا ہے قدیم قائم حی القیوم ہے نہ ابتدا ہے نہ انتہا ہے انسان سوچے تو کچھ نہیں بندا ربوبیت دی منزل جدا ہے خدا کو تا ہی خدا منے دا جو پنج تن دا ایہو خدا ہے یعنی میں اے جا تے کھڑا میں سچ پہ دسیں دا لطیفہ نہیں جتھا 12 لاکھ روپے عشرے دا خرچ ہوندے اتھا اون بندے کنے میں سنیم جیڑا نمبر بیٹھا لیندا جو فلاں جاتے سی گڑ موڑ ذاکر پڑھن حق تے تمغے دا فلانے دا بندا ہا تے دتا فلانے کو گئے بڑی باس تے بڑی تعریف میں اون کو سجے میں کہتا نا کیا ہے اکھے موسن میں کہ موسن جان دی کیڑی نسبت نال تے نا موسن رکھیا گئے اکھے نا سی میں کو موسن دا پتہ نہیں ہن آپ اندازہ لا جو اے کیو جا شیعہ ہے اور کیا ملدا پیسہ دے ممبرے کنے میں دا احسان ہے اللہ دی ذات دا میں خوش آمد نہیں پیا کریں دا اللہ دی ذات نے شخصیت سا کو عطا کیتی ہے جائیں گھر گھر اپنا پیغام پہنچائے ہن اگوں ساری مرضی جو اسا خشکی دکھاؤں یا اخلاق دکھاؤں کم از کم مواحد بھیا تیڈا اخلاق یہ جا ہونا چاہیے تبلیغی جماعت والا چپراسی تو گھنتے ڈی ایس پی ایک سی ایم تک گمراہ کر کے رائے وینڈ گھنویں دے تائیں اسا کنے علماء دی مجلس تے اپنا ہمسایہ نہیں اندا اپنے اخلاق دی ساری کمزوری ہے اللہ دی ذات سکو آل محمد دی سیرت تے عمل کرن دی توفیق عطا فرمائے مودت اہل بیت
واجب ہے. ایک نقطہ عرض کراں علامہ علی نقی صاحب دا، بھائی محبت اہل بیت، محبت اہل بیت تو ضروری امر ہے. اگر بندہ نماز پڑھتا ہوئے روزہ نہ رکھے، کوئی مفتی یہ فتویٰ نہ دے سی جو اندر روزہ باطل ہے، سمجھتے پئے ہو؟ کوئی مفتی یہ فتویٰ نہ دے سی بھائی نماز پڑھیے تو روزہ نہیں سی رکھیا رہا روزہ باطل ہے. نماز دے مبتلات بے ہیں، روزے مبتلات ہو رہے ہیں. کوئی بندہ اے فتویٰ نہ دے سی جو روزہ رکھے تو نماز نہیں پڑھی تو روزہ باطل ہے، ثواب گھٹتا ہو سی، لیکن روزہ باطل نہیں جو روزے دے مبتلات بھی ہیں. محبت اہل بیت و واجب ہے. اگر محبت اہل بیت نہیں، نہ نماز اس، نہ روزہ اس، نہ حج اس، نہ زکات اس. محبت اہل بیت، نماز قضا تھی گئی کوئی وارے سٹھی کے تری قضا نماز چا پڑھے اللہ قبول کر گن سی، حج چا کرے اللہ قبول کر گن سی، روزے چا رکھے اللہ قبول کرے سی. محبت اہل بیت تو ضروری امر ہے. اگر محبت اہل بیت والا فریضہ ادا نہیں بھی کیتا، نہ پتر ادا کر سکتے، نہ برا ادا کر سکتے، نہ پیو ماں ادا کر سکتے. اللہ دی ذات ساکوں محبت اہل بیت نال دے زیور نال آراستہ فرمائے. میں ہن محبت دی ایک چند مصرے تو کو سنے دا، اون دے بعد تھوڑا جہا ذکر مصائب، تقریبا میرا ٹائم ہی مکوے سی. صلوات پڑھو محمد و آل محمد دی ذات. جنت حق کہیں دا نہیں، میں تبھی گناہگار ہاں. جنت فضل خدا ہے. جنت حق کہیں دا نہیں، میں تبھی گناہگار ہاں. میں کو احساس غلطی دا، میں معافی دا طلبگار ہاں. میرا خالق تے مالک توں ڈسا کہ کو میں سد ماراں، تیرے در تے فقیر آیا. میں بے مایا تے بے کاراں، جتھاں جبریل رک ویندے میں اون در تے وی گیا ہاں. تیری مرضی جیویں ورتے، میرا مالک میں شیعہ ہاں. ٹھیک ہے کہ نا؟ ہاں، تیری مرضی جیویں ورتے، میرا مالک میں شیعہ ہاں. کتم کلمے دا شرف حاصل نبی کو تائیں نبی کیتے، میرے دل وچ علی دی حب اکھی سکجن علی کیتے. سکجن یا نہیں سکجن؟ میرے دل وچ علی دی حب اکھی سکجن علی کیتے. دعا دا دان کیتا ہی، دعا دا دان کیتا ہی، دعا تے ترس کھاویں ہا، توڑے مسکین مر پوے علی مولا ملاویں ہا. توڑے مسکین مر پوے علی مولا ملاویں ہا. تیرا دیکھن تا نہیں تھیندا، نہ خدا دتھے. شاعری دا ایک اپنا مزاج ہوندے، تے تواڈی بھی قسمت تے میری بھی قسمت. بہرحال ٹھیک پہ سن دیو، جو مولوی خیر محمد صاحب آدیان جو مار کے دے سامنے علی دا ذکر چ کرو تو انہاں دا ہاں لاہ ویندے، شیعہ دی مجلس توحید دا ذکر کرو تو انہاں دا ہاں لاہ ویندے. ہن تساں تے موحد بیٹھے ہو نا. اللہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، نعرہ حیدری، تیڈا دیکھن تو نہیں تھیندا، تیڈا دیکھن تو نہیں تھیندا، نہ کہیں دی تھیڈا کوئی دیکھ سی، تیڈا دیکھن تو نہیں تھیندا، تیڈا میں مصطفیٰ دیکھاں. آخا تا مرتضیٰ دیکھا نا، نمبر تے ایویں ہے مصطفیٰ، لیکن میں کیوں آکھے تیڈا دیکھن تو نہیں تھیندا، تیڈا میں مرتضیٰ دیکھاں. طریقہ سکھ علی کولوں، تیڈا میں مصطفیٰ دیکھاں. رسالت گنا عقیدہ، رسالت گنا تا علی دے دروازے تو، رسال عقیدہ توحید گنا ہی تا علی دے دروازے تو. تیڈا دیکھن تو نہیں تھیندا، تیڈا میں مرتضیٰ دیکھاں. طریقہ سکھ علی کولوں، تیڈا میں مصطفیٰ دیکھاں. نصیری نہیں میں غالی نہیں. یاری دے اتے چنگی داد دے ہو، اج میں کہ میں نصیری نہیں، مجھے تواڈی مجبوری ہے جو نسلن بعد نسل ایو کو سن دے آئے ہو. میں دساواں جو عرشاں تے کیا ویکھیا ہے، میں خدا دی جاتے اپنا بھرا ویکھیا ہے. یہ سن دے رہے گی اگر سیدھا یا کہے نا کئی ٹوکیا، کئی تاریخ نہیں ملتا پاکستان، کئی اٹھی کے آکھیا ہوئے ذاکر صاحبہ ہوش کر، یہ کیا کھڑا آدھی تو ہے. ہی واسطے داد تھوڑی مل دیئے، جو نسیری دی تعریف کرو جو بندے ڈھیر سارے داد دے رہے ہو، نام مراد نسیری سادہ لگ دا کیا ہے، جائے جہنم میں نسیری کافر ہے. نسیری نہیں میں غالی نہیں، کڈن آکھم خدا دیکھاں. میری حسرت دا حصہ ہے مسکینہ کربلا دیکھاں، میری حسرت دا حصہ ہے مسکینہ کربلا دیکھاں. یو جی آمین آکھو جو ولدے سال تے کربلا نصیب ہو ونجے. کرم بھلی تو آیا بھلی دو ویساں، کرم جلی دا ولی دو ویساں، خدا دکھا لیا ہے اپنا کعبہ ہن میں سدھا علی دو ویساں.
انا تڈا دیکھن تے نہیں تھیندا تڈا میں مصطفی مرتضا دیکھا طریقہ سکھ علی کولوں تڈا میں مصطفی دیکھا نصیری نہیں میں غالی نہیں کڈن اکھم خدا دیکھا مری حسرت دا حصہ ہے مسکین کربلا دیکھا تہوں کربل میں منگدا ہاں جو کربل ون سلا مل دے میں کو ہور نے دسایا ہے جو کربل وچ خدا مل دے جڑا مودت دا نام چاواں تے حق شناسی دا گر دساواں حسین کو اج وی انتظار ہے متا کوئی آوے تے ہور بناواں مجلس توبہ دی کو توفیق اللہ عطا فرماوے دیر ویلے چند ہنجو لڑ پوین نا گناہ تو توبہ چا کیتی کر سادت دارائن در دبا چا پڑھ قبلہ صاحب لکھے مظلوم دے غم وچ رومن نال بڑے بڑے گناہ معاف ہوندن بڑے بڑے گناہ معاف ہوندن او شریفو جداں ایک دسے دا مشاہدہ اے صبح دا ویلا ہوئی نا تیرے گھر تے نگاہ پوے بیوی نے مصلی بچھایا ہوئے بچے مسجد دو روانہ ہیں بیٹی قرآن پہ پڑھ دیئے ایویں گھر جدا وستا دیکھے نا ایک دفعہ اپنا تصور مدینے دو گھن ونی اے میں گناہگار دا گھر ہے عبادت خدا ذکر خدا نال اتنا سونا پیا لگ دے اللہ جانے علی و زہرا دا گھر کیویں ہو سی اون گھر دی کیا تعریف کراں جبریل امین کھڑدہا جائیں در تے رک میرا پاک نبی آیا تطہیر کو پڑھ دہا کوئی کچھ سی دکل باب کرے پہلے فضا ولدہ دین دی ہائی پرچارک گھر توحید دہا تطہیر تواف کریں دی ہائی تصورے کہ سادات دے وستے ویلے دا مسکین و لطف بیا ہو سی سادات دے وستے ویلے دا مسکین و لطف بیا ہو سی جت نت آیا تو تر دے ہن اون گھر دی عظمت کیا ہو سی مجا سینی ہن معصوم جتاں مجا سینی ہن معصوم جتاں حسنین امام خدا ہو سی او گھر کیا گھٹا جنت توں جائیں گھر دے وز زہرا ہو سی شریفو چار آزانہ ایو جیاں آئین جتاں آل محمد دے پردادار بہرونن وقت کوئی نہیں بعد از وفات پیمبر لوگیں دی کیفیت ہو گئی کوئی بس دب کے گھر بہ گئے ہن کوئی مسجد کوئی وطن چھوڑ گئے ہن جو زہرا دے وین نہن سن سکدے بلال انہ لوگ آئیں چھوئے دے مدینہ چھوڑ دیتا ہا دے میں پڑھم میں عالم خوابت اللہ دے نبی دی زیارت ہوئی اس رو کے سرور کائنات فرمائے بلال تو ہی مدے حسنین کو کلا چھوڑا ہے ول پہ بلال اطلاع بلیے وڈی سین کو جو بابے دے زمانے دا موزن وال لائی وڈی سکھ دی آوی مدی سین بابے دا نا آزان سنن واسطے شریفوں کدہی جو دکھ مداوے نا ہک بے نال جناب امیر تو پچھے جناب سیدہ یا علی میں سنے مدینے دے لوگ تے کو سلام نہیں کریں دے یقیناً میرے مولا جا اکھی وس پیا حسین زہرا میں علی دے مصاحبی تو ود گئے ہن جے کو میں سلام کرا جواب نہیں دے تے جناب امیر نے وی دکھ بنائیں حسنین دی ماں متا دل وچ خیال ہو بھی جو فاتح خیبر ہو کے علی میری مدد نہیں کی تھی میں علی تری مدد تے فرزاں لیکن جڑا اے بابے دا نام آزان وچ سن دی نا میں تلوار اٹھائی تے بابے دا نام آزان وچ وت نہ سن سک ایڈا پیارا وی میری سین کو بابے دے نال بی بی آدے یا علی میری لنگھ نبوے سی میری لنگھ نبوے سی میرے بابے دا نام آزان وچ ہوے پیا شریفو جدا بلال کو حکم ملے جو سائنا دیا آزان سنا گلدستہ آزان تے بلال آئے میں سارے آزانہ نہ پڑھ سکسا ایدی عادت تھئی اللہ اکبر دے بعد چار دفعہ آکھن دے بعد اشہد اللہ الہ الا اللہ دے بعد جدا اللہ دے نبی دا نا گھنیا اشارہ کریں دہا اج بلال اشارہ کیتے اللہ دا نبی نظر نہیں آیا ایدا گج بھریج گئے اطلاع ملی بلال آزان بند کر ساری ماں مصلے تے جھڑ پئی زہرا دنیا تو ٹرن والی بلال آزان روک زہرا مصلے پوچھ دی آئی بی بی حسنین او با او نانا کن گئے وے او نانا کن گئے وے جڑا مہر تے چیندا او نانا کن گئے وے جڑا ناز بنیندا مری سائنا دیے بابا پکی سم گئے نہیں تری دھی کو نیندر نہیں آ دی او شریفو ایک رابی آدھے میرا ناکا گم ہو گیا ناکا گم ہو گیا اندھی تلاش میں گم شہدہ اہد قبرہ دے قریب گیا
या मेरे कन्ना ते एक दर्द रंगे वैन आवाज ये बाबा दी रही हो गई है ये मेरी सैन दे मसाइब दा असर है अल्लाह जान दे जदाई खुतबे कोई पढ़िया होया जब आलम यज़ाकिर पढ़े सुबह दलिया मसाइबन अल्लाह जाने आन डिठे आन पढ़े वो बंदे दी धान निकलवें दी है अल्लाह जाने माहौल क्या बने उसी जदा मरी सया दी बाबा दी कुरोवानी नहीं वेरे दे आए नाली दे दरवाजे ते याली जहरा कुआ खो रोवन दा वक्त मुकर्र करे मरी सया मेरा आकाली फरमें दे तू सजहरा दी आवाज तकदा नहीं सुनी आदन याली जदा नबी दी धीरो वे बच्चे अपना दूध छोड़ दे दन जानवर चारा खावन छोड़ दे दन साकू पक लगवें दे नबी दी धी वदी रो दी है ओ शरीफो शोदाए होते कबरां दे नजदीक राबिया दे मैगियां जहरा दे वैन सुने मुवल पिया दरबार चाया मुसलमान खुश बैठे आन मैं आके मुसलमान हया नहीं वे आंदा जो नबी दी दी शोदाए होते कबरां दे करीब वदी रो दी है मैं सारा मसायब नहीं पढ़ सकता उस्ताद उल उलमा फरमे दे रहा दे आन जहरा सैने दी दुखी है हर शहीद मरण के बाद दुख मुक गए लेकिन हुसैन की माँ दुखी है जी अज तई कबर च कई वेले उठती है कई वेले बांधी है पुत्र का चोला हथे आदि मेरा अल्लाह मेरे असगर का केड़ा कसूर मेरा अल्लाह मेरे धिया का केड़ा कसूर ओ शरीफो चौदह तू वखरी मजलूम है जहरा तू साई चू चौदह दे जाहिर मौजूद बैठे हो सन हर जरी ते चराग आए लेकिन जन्नत बकी ज्यादा मशहूर है जहरा दी कबर ते पंजाब जबसदा शायर गए पुछे ने जदा वाला रल वसते पुछे मदीने जो गिया मैं जन्नत बकी गिया मैं आते गिया आदन असा सुने जो जरी तलमा डा छोड़िए ते की में सुना थे जो हुसैन दी मजलूमा माँ दी कबर केड़ी है आधे चांद पत्थर डिठे एक कबर उते ओ चांद पत्थर डिठे एक कबर उते गिया दिल मेला घबराए दिल आपे करे तस्लीम गिया या सैन ज़ैनब दी माए ओ नक्शा बाजार से ज़ैनब दा ओ नक्शा बाजार से ज़ैनब दा गिया नजर दे सामने आए ताई कबर दे पाक गिलाफ निसी धी रही है सबाज नारे तकबीर नारे रिसालत नारे हैदरी खानदान तत्हीर ते बावाज़े बुलंद सलावात कबर इसके के बारुल मुसाइब मुसव्विर-ए-ग़म माली जनाब मौलाना इकबाल हुसैन खान साहब मुल्तान खिताब फरमाएं।